القائمات من الشهر فرمعوا كلا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. سبحان الله. أي محبوب إمام فرما دي كم من سے اپنے رسالت کا کوئی اجر نہیں مانتا اجر اتنا مانتا ہوں میرے قریبیوں سے پیار کیجئے میرے آقا کے سارے قریب شان والے وہ آقا کے سسرال والے ہوں ان کے بھی نوکر میرے مصطفیٰ کے داماد ہوں ان کے بھی نوکر حضور کی اولاد ہوں ان کے بھی نوکر ہم دنیا کو یہی پیغام دینے کے لیے آئے کہ میں نوکر اعلی صحابہ امتحان ڈالن دی دعا نہیں کی سبحان اللہ
امتحان ڈالن دی دعا نہیں کیتی بلکہ کی دعا کیتی یا رب اللهم عاقل حسین صبر و اجر یا اللہ میرے حسین کو صبر ہی دے اے تے صبر کا اجر بھی دے سبحان اللہ اے تے صبر دا اجر بھی دے اس واسطے جناب اعلی مومن امام علی مقام ایک پاسے ہو نظر آ رہے ہیں مہینے دے اندر ایک جناب اعلی کربلا دے راہی دے نال نال اج دے دن دے اندر او وی نظر آ رہے ہیں جناب واسطے مصطفی کریم نے دعا فرمائی اللهم اعز الاسلام بنور ورلڈ کپ یاد رہے انہوں یاد نہیں ہے تو وہ یاد نہیں جو مصطفیٰ نے دواروں میں چھوڑیا اور میں اس قوم سے بھی بڑا حیران جو اپنے آپ کو کہتی ہے میں مصطفیٰ کریم کا بڑا بڑا عاشق تو اسی میں دسو اکھاں کے سامنے آ کے نبی رحمت نے تین خلیفے کا کوئی انکار کر گیا اکھاں کے سامنے ٹی وی تے بیٹھ کے کوئی رسول عربی نے اپنے دیاں نو آکے کہ اسی منتے ہی نہیں کہ حضور دیاں نے اسی روایت منتے ہیں Yeah.
صرف واقعہ سنو میں نو اچھی طرح پتہ ہے حضور تقریر کردے کردے بھی سانو 15 20 سال دے ہو گئے کہ کیڑی تقریر تے روپیے بال لاندے نے تے کیڑی تقریر تے سبحان اللہ زیادہ کھیندی ہے لیکن انہاں سارے تو زیادہ ضرورت اس چیز دی ہے کہ تانوں مشن بھی دسیا جائے جڑے رستے تے میرے امام گزرے ہیں اس رستے تے چلو گے تے پھر یہ ضروری نہیں کہ تانوں سارے چنگا آکھن پھر تانوں ہتھ کڑیاں جیلاں پرچے یہ سارا کچھ تانوں جھیلنا پینا ہے کیونکہ خون حسین کی قسم حسین زرا نہ چھکے سبحان اللہ جو بول سبحان اللہ
Let's go.
نہیں چلنا دے آنا ایک ہوئی آیا صدیاں گزر گئی آ اس ہوتنو جدو تک جناب آنا زمانے دے اندر جناب نام آئے گا کربلا دا اور تو سلامیاں پیش کی دیا جاؤں یہ تیہ ہے کہ جبر دے ماحول جو نکل کے جڑا حق نال کھڑا ہوندا ہے او صدیاں پہلے ہوئے تب ہی ہور دی طرح عزت پاندا ہے او صدیاں بعد آوے تے ہور دے غلاماں وچ غازی ممتاز قادری بن گیا دی عزت پا سچی ہوئی کہ نہیں ہوئی پھر اکھاں دے سامنے او مندر بھی آیا اور بھی قربان عبداللہ بن وہب بن قربان میں سارے ماری ماری اپنی جان دے نذرانے دیون والے حتا کہ رب کا مومنین سارے ماری ماری اپنی جان دے نذرانے دے گئے ماری انہاں دی آئی جنہاں نو شبیہ مصطفی کہہ رہے ہیں انہاں دی صورت ویکھ کے رسول اللہ دی یاد آ جائے گا حضرت علی اکبر او آئے علی دا پوترا آیا ہے جی دلیری تے شجاعت دا اس تو بعد اون دے پائے تے برابری دا کوئی بننا نہیں آیا او مسلمان حضرت جنوں میں علی اکبر تے بابے تو اجازت لے کے میدان وچ آنے گا لڑدیاں لڑدیاں صفوں دیاں صفاں پڑھ دے آن والا آخر کار جس ویلے آپ نو چاروں طرف تو تیروں نال گھیریا گیا تشریف لے آیا تے یزید تے کوفیاں میں ہتھاں وچ پگڑیاں تلوارا کسے نیزے کسے بازے ہیں ہر ایک نے اپنے سر دا حصہ پایا او حسین مولا پھر اوے منظر آیا آسمان تے دیکھ لیا حضرت علی اکبر پاک نو اے تقسیم کیتا گیا جویں پھلاں دیاں پتیاں تقسیم ہوندیاں نے آہ حضرت حسین اپنا بیٹا لے جاؤ اس
اللہ اگر میرے امام بچان دے جنت دا پانی کربلا وچ آ جنت دا پانی اس جگہ تے آ لیکن میرے امام نے دسیا فل استقامت فوق کرامت استقامت دا درجہ کرامت تو اونچا سبحان اللہ سبحان اللہ ایک کڑا سکھ ہے کہ فلاں بزرگ نے کدی دور دتی فلاں نے کان دور دتا فلاں نے جناب اعلی انج کر دتا لیکن ایک کرنا بڑا اوکھا ہے کہ سامنے پتر دا خون بہ رہا ہوئے بدن دی جناب پونیاں پتریاں پیا ہون میرا کیا کہ مالک یہ سارا کچھ لے کے تو راضی ہے تے تو گواہ رہی بروز حشر کے میں بھی تیرے ساتھ ہوں میرے لکھاں ویاں ہوئیاں مولا حسین زمانے دے دین نوں
بیان ہو کربلا سنن والے بھی بڑے کربلا دیکھن والے بھی بڑے پر کربلا سمجھن والے بڑے تھوڑے مجھ بولو کربلا دے مفہوم جانن والے بڑے تھوڑے کی پریشانیاں جانی سی تے جناب اللہ من لیندے لیکن قیامت تک حق تے باطل دا نکارا نہیں سی ہونا قیامت تک تھوڑے تے زیادہ دا بہانہ چلنے رہنا سی اسی تھوڑے اسی کی کر سکنے اسی ہاڈے بندے تھوڑے رہے میرے امام پاک نے دسیا بھاویں پاتر ہون پر ہون حق والے پاتر ہون ہون حق والے انہاں 20,000 تو بہتر رہے ہیں جڑے باطل دے اوپر کھڑے پھرا دے رہے ہیں اس واسطے تانوں کہہ رہے ہاں موقع ہے لبیک سے انل کھڑے ہو کہ ساڈے کول جناب خرم پتی نے تے کی آیا ساڈے کول مربیاں دے مالک تے دلاں دے مالک نال نہیں تے کی آیا اے یاد رکھ رہا ہے ایک وقت بڑا لا انشاءاللہ مربیاں دے مالک تے دلاں والے تے تاڈے تحصیل تے ضلع دے ذمہ داراں نو آکھن ہویا مہربانی کریا سانو ہی نال لے لے ساڈے تو ہی کم لے لو ساڈی وی کوئی جناب والا ڈیوٹی لاؤ انشاءاللہ کیونکہ میرے استاد فرما دین نال کوئی کھڑا ہوئے تے صحیح ہے دینوں نو اسٹینڈ کر دیتا ہے کیونکہ دین اپنی پاور نال کھڑا ہے اسی یہی دس رہے ہیں سانو نہ کو کہ اسی آئے تسی نہ کو کہ تسی آئے بلکہ اسی کہنے ہیں دنیا نو دس دے ہو کہ آیا آیا دین آیا آیا شام تک لوگاں نوں دس چھوڑیا اے سینکڑاں میل قیدیاں والا سفر ہو سکدا اے لیکن نام دے نظام تو ہاتھ نہیں چھڑایا جا سکدا سبحان اللہ سبحان اللہ بس ای میسج تانوں دے بنا اے یاد رکھ لو تو سب میں رہیے نہ رہیے دین نے صدا لینا اے ذرا کھڑے ہو جاؤ لیکن میرے امام پاک نے کوئی ایک تیر بھی نہیں آن دیتا انہیں کہ جب غلام کھڑے تھے پھر حقہ میں نہیں آن دے بس
خیر کھا کے اس نے کی اسی حلوے بھی کھیرا بھی جناب اعلی عزت بھی دنیا ہاتھ وچ چوندی پھرے تے جناب اعلی کی بڑا اوکھا کام ہے حضرت صاحب اے کو سوکھا کام نہیں تے میرے خیال ہے انشاءاللہ میکسیمم بیسمی دل ہوئی ہوگی دن مہینے چار مہینے چھ مہینے چھ مہینے دیکھی رہی ہے چھ مہینے تے تسی یہ اندازہ لو کہ اہل بیت کے اطہار میں اذیت گزاری حضرت امام زین العابدین پاک میں جس نمبر نو دیکھ رہا پھر ساڈے ساتھیاں تے کارکنان دے گھراں دے اندر جو اداریاں نے ظلم و تشدد دی مثال قائم کی دیا پھر وہ ساری چیزاں دیکھ کے پھر دل نو صبر آ جاندا ہے کہ ساڈیاں بیبیاں دی انہاں دے جناب اعلی اپنا مثلاً مفتی جمیل صاحب انہوں نے صاحب دل انہوں نے دیا تھی یہ اندازہ لو کہ مفتی صاحب کو پکڑ واسطے آ کر کے جناب جی اگر مفتی صاحب نہیں ملے تو انہوں نے گھر کی خواتین کو اٹھا کے لے آؤ اور یہ منظر پاکستان نے اندر لوگ دیکھا ساڑیاں دیاں ساڑیاں بہن اس جرم کے اندر حوالات بیٹھی کہ انہوں نے گھر والے نے آخیا تاجدار ختم نبوت سے مفتی جمیل صاحب ہون یا کوئی بھی ساتھی جنہیں گھر تبو ہے ٹوٹے ہیں جنہیں گھر کی چادر چار دیواری پلنگ ہی گئی ہے انشاءاللہ مالک نے اتنے بھی حساب لڑنے ہیں کہ بھی لڑنے انشاءاللہ وقت دور نہیں ہے مگر بڑا نیڑے ہے اسی صرف کام اتنا دسنا چاہتے ہیں کہ انہوں نے تصور تے کرو جب اٹھا نہیں ہو پوچھتا دے ہوتے علی پاک کی شہزادیاں بیٹھیاں ہوں جب رسول عربی کی دیاں بیٹھیاں ہوں ساڑے تو آجے سارے لوگ دیا خواتین اس خاک کو قرمان دے تو سیدہ زینب پاک دے آپ دی اولاد اکباری گزر کے گئی ہے وہ ساڑی حیثیت ہی کیا ہے انہوں نے سامنے لیکن اس سارے منظر بیت کے اہل بیت اتحار نے حق نال ساتھ دیتا ہے کہ حق نال چھوڑ دیتا ہے ساتھ دیتا ہے تسی ساتھ دیو گے انشاءاللہ اسی ایک پرچی پکی ہے ایک ووٹ دی پرچی دی کی حیثیت ہے حق کا لیتے جناب جانا دے جانا اور یاد رکھنا حضرت امام زین العابدین پاک کے بارے جانا ہے کہ آپ جس ٹائم تشریف لے آئے نا کوفے دے اندر کہ فرما آواز نال آپ کر ملاوش نہیں ہوئے لیکن کوفے دے اندر جب دیکھے نا چھتوں پہ کھڑے ہوئے کہ وہ لوگ صدقے دی کھجورا سٹ لے سٹ رہے نے جناب کہ بھائی اہل بیت بھوکے نے اتنے دن دے کہ آپ نے فرمایا یا حال الکوفہ دے ان صدقہ علینا حرام اے کوفہ والے ساڈے تے صدقہ حرام ہے لے جاؤ کہ اس ٹائم حضرت امام زین العابدین رو پے فرمایا میں نے اپنے پیو دی شہادت نے اتنا نہیں رلایا جنا کوفے دی چوپ نے روا دے آج بھی جس سے قادر ہوتے ظلم ہوتا دیکھ کے جڑا چپ کر کے بیٹھ رہے کہ ہم شریف لوگ ہیں ہمارا کسی سے کیا لگے اون دے اندر تے کوفیاں دے مزاج وچ مینوں کوئی فرق نہیں لگا سانو کوئی فرق نہیں نظر آتا ہے کیڑی جناب اعلی حق و صداقت دی نشانی ہے کہ جڑا بندہ حق نال بھی کھڑا نہ ہو سکے جڑا مصطفیٰ دی عزت اور ناموس واسطے بھی کھڑا نہ ہو سکے نبی رحمت دی عزت اور ختم نبوت واسطے بھی آواز بلند نہ کر سکے کہ یاد رکھنا ایک نہ ایک دن تساں اس ڈاڈی عدالت وچ پیش ہونا ہے مجھے بول رہا ہوں تسی بھی کھڑے ہو گے ایک غلامان نبی بھی پیش ہو گئے جنہاں نے اس ویلے دسیا کہ لطفے سجن دم بدم کر سجن Oh!
اونچ بولو صدا اقتدار میرے رب دا اور میرے امام علی مقام دے اس پاک مہینے دے اندر آپ دے تذکرے دے جناب اعلی انہاں پاک محفلاں دے اندر اج تحیا کر کے جاؤ اسی رہیے نہ رہیے ساڈا مشن رہے گا اسا ہوئیے نہ ہوئیے ساڈا نظریہ رہے گا انشاءاللہ سر رہے یا نہ رہے مصطفیٰ دی ناموس تے پہرا رہے گا انشاءاللہ کہ جو سیدہ پاک سلام اللہ علیہ انہاں دی حرمت اور عزت دے نام دے اوتے اجیا کیا ہو گیا تے اے دسو یار جی انہاں دے صدقے سیدہ پاک نو جنت دی عزت دی سرداری ملی ہے جے انہاں دی عزت دا معاملہ آندا ہے ادوں اس ویلے وی ذرا توجہ فرما لے انہاں نو کہنا چاہنے جناب اچھی بات ہے کہ اہل بیت اطہار دی آبرو واسطے انہاں دی عزت اور شان دے تحفظ واسطے اکٹھے ہو لیکن اے یاد رکھ لینا اس دے نگر اہل بیت اطہار نہیں تہاڈے کول پوچھ لیا جدو ساڈے نانا جان دی عزت و ناموس تے حملے ہو رہے سن ادوں جناب کی تے لوکی بیٹھے جدو ساڈے نانا جان دی آبرو تے اتنے حملہ کرن والی عورت نو باعزت مری کیتا جا رہا سی کہ پوری گورنمنٹ انہاں دے پیچھے کھڑی ہو گئی سی ادوں انہاں نو دعاواں دینا لے کے دیا دے بارا اے انشاءاللہ العزیز ایتھے بھی تے اگے بھی جواب انہاں نو دینا پئے گا سی تے اج کہہ رہے ہیں نیک مشورہ ہے اج موقع ہے حضور دین نال کھڑے ہو انشاءاللہ ایسے ایک چیز ہے کہ پریشان کر دیتا ہے تساں سارے انہاں نام نہاد مفت کوریاں نو کہ ہن کسی بھی بندے دا شخصیت دا نعرہ لگے نا تے تسی ایک واری سوچتے ضرور ہو یار کہ ایک پاسے نے جڑے اپنی شخصیت دے نعرے لوا کے خوش ہو رہے نے ایک پاسے او بندہ ہے جیہدا نعرہ لگے کہ رضوی تیرے جان نثار بے شمار تے سختی نال کہنا خبردار دوبارہ نعرہ نہ لائی نعرے نوکراں تے نہیں ہوندے نعرے بال کر صرف جانا نارا سنتے بندے آپ گل نہیں کر رہے چار اٹھے